رب العالمین نے فرمایا ورافا نالا کا ذکرت کدی یار دے سجنا اللہ رب العالمین نے کدی یار دے سیرے دیا قسم کھادیا کدی آخیا وتو ہا بلے گا سجا کدی آخیا لم نشرا دے سینے والے اے وتو ہا دے سیرے والے میں تیرا رب ہو کے تیرا ذکر آپ پیا کرنا بس عزیزاں نے محترم جنہ یار کا ذکر کرنا ہے جنہ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام کا ذکر خیر کرنا ہے اللہ دی عزت کی قسم ہے اللہ نے انہاں دا بخت بھی بلند کر دینا عزیزاں نے محترم غم دے عالم دے وچ تے ہر بندہ اپنے مولا نو یاد کردا ہے کوئی جنابے والا ورد وظیفے کردا ہے کوئی جنابے والا چلا کشی کردا ہے کوئی کسے بابے دے کولو چلا جاندا ہے بابا جی بڑا پریشان آ دعا کرو اللہ میری مصیبت ٹال دے وے حضرات جی وقار پتا تے اُدو لگدا ہے جدو اللہ بندے نو خوشیاں عطا کرے بندہ خوشی دے عالم وچ وی اپنے مولا نو یاد پتا تے بندے نو اُدو لگدا ہے وقار جی کو رب العالمین بندے نو خوشیاں دے وے بندہ اُدو بھی ذکر خدا کرے تے ذکر ہے محبوب خدا اللہ کریم نے جنیاں بھی خوشیاں دتیاں نے اللہ نے اپنے یار کا صدقہ دتیاں نے شاہ نے اہل سنت نے بڑی پیاری ترجمانی کیتی ہے کی آندا ہے کہ تیرا کھاں وا فردے آخر تک ہر بندے دی زبان دیتے نبی دی نعت ہوئے مل کے آنکھو تیرا کھاواں میں تیرے کی تے گاواں یا رسول اللہ اللہ سن والے تینوں ہی سلامت رکھے محبت دے نال کہہ دیو تیرا کھاواں میں تیرے میری جس طرح بھائی محمد اسد صاحب نے تیرے نبی کا ذکر کیتا ہے اولاد بھی فرما بردار اللہ اکبر کبیرہ پھر کہنا پڑے گا یہ ساری نعمتاں اللہ نے اپنے یار کا صدقہ دتیاں نے پیار نال کہہ دیو تیرا کھاواں میں تیرے کی تے گاواں یا رسول اللہ تیرا کھول کے پڑھو کوئی ٹینشن نہیں کچھ ڈالا نہیں کھلوتا پچھڑے چک کے لے جانا ہے وہ بھی نبی دے غلام دے اگر کھلوتے بھی نہیں تھے مل کے کیا دیو تیرا کھاواں میں تیرے کی تے گاواں یا رسول اللہ تیرا میلاد یا سیدی یا رسول میلاد میں کیوں نہ
کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دے جمے وزیر ہے جنہ دے وچ نال سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ بیٹھے ہوئے نے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیٹھے ہوئے نے حضرت سیدنا عثمان بن عفان بھی بیٹھے حضرت سیدنا علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم بیٹھے نے اور بھی جنات والا میرے کریم نبی دے صحابہ دا جمع غفیر ہے جگر میرے نبی دے صحابہ بیٹھے نے حضرت سیدنا عمر فاروق میرے کریم نبی دی بارگاہ دے وچ آئے ہاتھ بن کے عرض کردے نے مدینے دے تاجدارا میرے ماں باپ تیری عظمت تے تیری شان تو قربان دا حقیقت بات دل خوش ہویا ہے ہر مسلمان نو حقیقت دے وچ ایہو ہی کام کرنا چاہیے جیڑا بھائی محمد اصل صاحب نے کیتا ہے شیطان نو تے ہر بندہ ہی راضی کر لیندا ہے اصل تے ایہی زندگی ہے نا بندہ زندگی دتی ہے مولا نے کہ پھر اونج گزارے جویں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے دسیا ہے حضرات زندگی ہر بندے نے بسر کر جانی ہے اتھے دنیا اور کسی نہیں بیٹھ رہنا حضرات وقت کوئی چنگا ہے جڑا سونے محبوب دے ذکر دے وچ ٹائم گزر جانا لمحے وہ خدا دی قسمیں چنگے نے جڑے یار دی بزم دے وچ آ کے بہ کے ذکر خدا تے ذکر مصطفیٰ سنتے ہیں دنیا تو چلے جانا ہے اتھے بیٹھ نہیں کسی نے بھی کہنا اللہ دے اکبر کبیرہ میرے تے تیرے کریم نبی صلی اللہ علیہ والہ وسلم دے صحابہ دا جمع غفیر ہے میرے کریم نبی نے فرمایا اے عمر دس میرے نال کتنا پیار کرنا ہے اے جڑا کم جناب بھائی محمد اصل صاحب نے کیتا ہے اے دا نا ہی محبت مصطفیٰ ہے اے ہور بھی جناب والا دنیا دا شغل کر دے شغل کر سکدے سن ہور بھی جناب والا دنیا نو اپنے یاراں تے اپنے سنگیاں نو راضی کر دے کر سکدے سن لیکن انہاں نے اے کم نہیں کیتا انہاں نے ذکر مصطفیٰ کیتا ہے اپنے ماپیاں نو راضی کیتا ہے سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام نو راضی کیتا ہے بس کدے تے یار راضی ہے سمجھ لو او دے تے پروردگار بھی راضی ہے جدے اتنے محبوب مدینے والے مصطفیٰ راضی نے سمجھ لو وہ دے اتنے خدا ذوالجلال بھی راضی ہے اللہ اکبر کبیرہ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے آخیا اے عمر دس میرے نال کتنا پیار کرنا ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کردے نے مدینے دیا تاجدارا بس میں اپنی جان کٹ کے باقی اپنے ماپیاں نالوں ہی ودھ کے اپنی اولاد نالوں ہی ودھ کے روئے زمین کی ہر چیز نالوں ودھ کے مدینے دیا تاجدارا تیرے نال پیار کرنا میرے نبی نے فرمایا اے عمر تیرا ایمان مکمل نہیں ہویا عرض کردے نے مدینے دیا تاجدارا کی وجہ ہے میرے نبی نے فرمایا لا یؤمن احدکم حتا اکون الیہ من ولدہ وولدہ والناس اجمعین اونی دیر تک کوئی بندہ کامیاب نہیں ہو سکدا اونی دیر تک بندہ ایمان والا نہیں ہو سکدا جب تک اپنے ماں پیو بہن بھرا بیوی بچے دنیا دی ہر چیز نالوں ودھ کے میں محمد نال پیار نہ کیتا جاتا انہی دیر تک میرے نبی نے فرمایا کوئی بندہ ایمان والا نہیں ہو سکتا پہلے تے حضرت عمر بن خطاب عرض کرتے سن مدینے دیا تاجدار بس اپنی جان تو علاوہ باقی ہر چیز نال ودھ کے میں تیرے نال پیار کرنا جڑے ویلے جناب والا میرے نبی دا فرمان سنیا ہاتھ بن کے عرض کرتے نے مدینے دیا تاجدار بدو ہا دے چہرے والے آ ہا میم دیا کنڈلاں والے آ بل فجر دی پیاری پیشانی والے آ فدا کر دی امی سیدی دا رسول اللہ اے مدینہ دیا تاجدارا میرے ماں باپ تیری عظمت تیری شان تو قربان پتو ہاتھ چہرے والے آ ہن میں اپنی جان نال ہوئی ود کے تیرے نال پیار کرنا اچھی کرو سبحان اللہ مدینے دے تاجدارا میں پہلے اپنی جان پراں کیتی سی تے سونیا میں اپنی جان اور روئے زمین دی ہر چیز اپنے بیوی بچے کاروبار اپنے کاروبار اپنی جان نال ود کے سونیا میں تیرے نال پیار کرنا اللہ اکبر کبیرہ پھر میرے نبی نے فرمایا اے عمر تیرا ہن ایمان مکمل ہویا اس واسطے جناب والا